عظیم امام نے آپ دی بارگاہ دے اندر ایک بابا حاضر ہے. عرض کردے حضور میں ایک پھس گیا ایک منت دے اندر تے مینوں اس منت تو باعث سے معاملے تو باہر کڈو. آپ نے فرمایا بابا جی کیسی منت منی؟ کہنے لگے جی زندگی جوانی گزر گئی، اگلی ادھیڑ پر بھی گزر گیا، بڑھاپا آ گیا، بال سفید ہو گئے. ایک دن بیٹھے بیٹھے میں عرض کیتی یا اللہ مینوں تو بیٹی بھی عطا کر دی نہ میں بے اولاد سی، نہ بیٹا نہ بیٹی کچھ بھی نہیں سی تے بے اولاد جا رہی ہے اس دنیا سے. میں بیٹھے بیٹھے یہ منت منی اے بے نیاز رب اگر تو مینوں بیٹی بھی عطا کر دے نا جدوں بیٹی جوان ہوئے گی میں دی شادی کراں گا، ساری کائنات دا سامان اودے جہیز وچ دیواں. بس وقت اس وقت سنوائی دسی قبولیت دیاں گھڑیاں سن. اللہ نے مینوں 9 مہینے بعد بیٹی عطا فرمائی. پھر بیٹی دی میں پرورش کی تھی، بیٹی جوان ہو گئی، اج ان دی شادی دن مقرر کر دیتے. پر حضور گھر جدوں نظر مارنا تے گھر تے ایک وقت دا کھانا ملدا ہے، 2 وقت دا فاقہ ہے، پلے تے شے کوئی نہیں. تے غریب نواز منت کیوں پوری کرا؟ اس وقت میں جذبات دے عالم وچ ایسا جملہ بول بیٹھا، منت من بیٹھا اللہ بیٹی دے دے او دے داج دامن جہیز ساری کائنات دا سامان دے دیاں. اج پریشان ہے منت کیوں پوری کرا؟ مسکرا کے امام مالک رحمت اللہ علیہ نے فرمایا گھبرا نہیں بابا، تیرے گھر دے اندر اللہ دا قرآن ہے. بولو سبحان اللہ. قرآن تو بھی الحمدللہ تعالیٰ ساڈے سارے گھراں دے اندر ہی ہوندا ہے، اسی بڑا سنبھال کے رکھنے سال بھر یعنی پڑھنا نہیں، چھنڈ پھو کے پھر دوبارہ اس سے جاڑے. وہ قرآن پڑھن والی تے عمل والی چیز ہے، صرف صفائی کرنے والی چیز نہیں ہے. اللہ کرے سانو قرآن تے عمل کی توفیق مل جائے. تیرے گھر وچ قرآن ہے؟ کہنے لگے جی حضور ہے. فرمایا جا قرآن اٹھا اور اپنی بیٹی دی جہیز داج دامن چ رکھ دے، ساری کائنات دا سامان پورا ہو جائے. اس واسطے قرآن دی قسم کھانا کوئی چھوٹی جی بات نہیں. قرآن دو جہانہ دا والی، قرآن رب دا سچا سچا کلام ہے. کلام اللہ نے قرآن اس نبی تے نازل فرمایا جن رب ذوالجلال نے اپنا یار بھی بنایا، نبیوں دا سردار بھی بنایا. اس واسطے قسم کھاندے ہیں بندے نو ذرا غور و غوض بھی کرنا چاہیے. لیکن ان یاد رکھو میں گل کرنا چاہنا کہ ساڈے جہا بے اعتبارا انسان، گندا نکما پاپی انسان اگر قسم کھائے تے گل وچ وزن بن جاندا ہے. جیڑی گل دی قسم پروردگار کھائے او گڈ کی او بات او گفتگو کیڈی او گل کیڈی وزن والی ہوے گی. ہن آپے تسی سمجھ جاؤ. ہن سنو پر سوال بھی پیدا ہوندا ہے اللہ نے کیڑے زمانے دی قسم کھائی ہے؟ ساڈے زمانے دی چوراں دا زمانہ ہے، ڈکیتاں دا زمانہ ہے، سیاستداناں دا زمانہ ہے، جھوٹاں دا زمانہ ہے. اللہ قسم کھائے تے کسے پاکیزہ زمانے دی کھائے نا. یہ بھی یاد رکھو. بعض علماء نے اتنے بڑی تفسیراں لکھی ہیں. کئی علماء نے لکھا اللہ فرماتا ہے ون عصر مینوں عصر دی قسم ہے، یعنی نماز عصر دی اللہ نے قسم ارشاد فرمائی. کیونکہ عصر دی نمازاں ساری فرض نے اور کسی نماز دے فرض ہونے شک کوئی نہیں. پر قرآن وچ اللہ فرماتا ہے ساری نمازاں پڑھو پر عصر دی نماز ضرور ادا کرو. یہ درمیانی نماز، کیونکہ اس ویلے فرشتے آندے نے اور باقی جڑے صبح دے آئے ہوندے واپس مڑ جاندے. تے حضور تے چاہندے نے نا میرے امتی مسجد وچ بیٹھے ہون، اگلا کو پورا آوے فرشتیاں دا تے دوجا ٹر جاوے. جدوں رب پوچھے میرے فرشتے میرے بندے نو کس حالت چھوڑ کے آئے ہو، تے فرشتے کہہ دین مولا کریم جڑے جان والے نے کہہ دین مولا مسیتے چھڑ کے آئے. تے جڑے آئے سن صبح دے او جدوں کہہ دین مولا جدوں اسی گئے سی اودوں ہی مسیتے بیٹھے سن، آیا تے پھر بھی مسیتے بیٹھے نماز یعنی ادا کر دے سن. اللہ فرماندا ہے مینوں عصر دی قسم ہے. بعض علماء نے لکھے عصر تو مراد اللہ نے فرمایا کملی والیا مینوں تیرے مقدس زمانے دی قسم ہے. اور ایمانہ کہنا حضور دے زمانے تو سونا کائنات زمانہ کوئی نہیں. ان دی گواہی حضور دی سونی زبان نے عطا فرمائی. نبیوں دے تاجدار نے فرمایا خیر القرون کرنی، میرے صحابہ ساری آدم علیہ السلام سے لے کر قیامت تک سارے زمانے، لکھاں کروڑا زمانے، کتنے ادوار گزر گئے، کتنے دور آن گے. نبیوں دے تاجدار نے فرمایا ہر زمانے دا سردار میں مصطفیٰ دا زمانہ. اور اس بات اندر کوئی شک بھی کوئی نہیں. اسی تے کہنے ہیں کہ چلو ساڈے مرشد دا زمانہ بے مثال، کیونکہ اسی ویکھا اپنے مرشد دا زمانہ اے تو جن نے نبیوں دے مرشد دا زمانہ ویکھا ہے. جس زمانے دے اندر ڈاکو رہبر بن گئے، جس زمانے دے اندر ریت دے ذرے کھا کے سوریا بن گئے، جس زمانے دے اندر ادنا آلہ بن گئے، جس زمانے دے اندر بتاں دے سامنے متھا ٹیکن والے اللہ دی بارگاہ چ گئے، جس زمانے دے اندر بیٹیاں نو زندہ دفن کرنے والے کائنات عالم دے استاد بن گئے، اور جس زمانے دے اندر حضرت بلال جیسے میرے مصطفیٰ دے مؤذن بن کے اذان پڑھنے والے، کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھنے والے، وہ کیڈا باکمال زمانہ ہوئے گا. اللہ فرماتا ہے کملی والیا مینوں تیرے سونے زمانے دی قسم. بولو سبحان اللہ.
اور اگلے جملے سنو، اللہ کریم نے قسم کھانے دے بعد فرمایا ان الانسان لفی خسر، بے شک انسان گھاٹے دی زندگی بسر کر۔ سوال پیدا ہوتا ہے قسم کھاوے رب تے گل ہوئے کیڈی تکڑی تے پکی تے مڑوں دی شک تے نہیں ہو سکدا، پتہ لگیا انسان گھاٹے وچ۔ قرآن فرما رہے ان الانسان لفی خسر، انسان گھاٹے دے اندر ہے۔ بڑے ادب و احترام نال ہاتھ جوڑ کے اللہ دی بارگاہ عرض کرنا، بے نیاز مولا اس زمانے دے اندر تے اولیاء بھی نہیں، زمانے دے اندر بڑے بڑے امام بھی نہیں، زمانے دے اندر بڑے بڑے صوفیاء تے صلحاء بھی نہیں، زمانے دے اندر بڑی بڑی عظیم شخصیات بھی نہیں، مذہبی اعتبار نال، دینی اعتبار نال، تصوف دے اعتبار نال ساری گھاٹے چ گئے۔ اللہ نے فرمایا نا سارے انسان گھاٹے چ۔ استثناء فرمائی اگلے جملے اندر اللہ فرماتا نہیں ساری کائنات سارے انسان گھاٹے چ نہیں، الا الذین آمنوا وعملوا الصالحات، فرمایا جنہوں اسی ایمان دی دولت عطا فرمائی، جنہوں اسی ایمان اور نیک اعمال دی دولت عطا فرمائی، وہ انسان گھاٹے تو بچ گئے۔ اسی کی سمجھنے جی دی دکان نہ چلے گھاٹے، اسی کی سمجھنے جی دی زمیندارہ اچھا نہ ہویا، آلو گھاٹ ہو گئے، مکئیاں گھاٹ ہو گئے، گھاٹے چ اتنا ٹھیکہ بھریا تے ساتھ رہتا ساڈا وائی زراعت نہیں، یہ گھاٹے چ۔ یہ گھاٹے سارے گھاٹے نہیں جی، یاد رکھو یہ تے گھاٹے اتنے کدی پورے ہو گئے، کدی گھٹ گئے، کدی ود گئے۔ تے مقدر دا سکندر تے وہ بندہ ہے نا جنہوں اللہ نے ایمان بھی دیتا ہے تے پھر نیک اعمال دی توفیق بھی عطا فرمائی، تے جنہوں اے چیزاں نہیں ملیاں وہ گھاٹے چ نے، باویں وہ ارب پتی ہوئے، کھرب پتی ہوئے، جہازاں سفر کرن والا ہوئے، اٹھیاں اونچیاں تے آسمان نال گلاں کردیاں کوٹھیاں تے محلات چ رہن والا ہوئے، لیکن او دے اگر پیشانی تے سجدیاں دا نور نہیں نا، او دے اگر زندگی دے اندر حسن عمل کوئی نہیں، چنگے اعمال نہیں، ایمان کوئی نہیں، وہ گھاٹے دے اندر اسی سمجھنا بڑا فائدہ حاصل کر گیا، ان دے سٹور بھرے گئے انور، کوئی فائدہ نہیں۔ فائدہ ادوں ہوئے گا جدوں ایمان تو بعد اللہ نیک صالح اعمال دی دولت عطا فرمائے۔ جی ذرا بولو سبحان اللہ۔ اے سبحان اللہ والا یہ جملہ بولتے جاؤ گے نا انشاءاللہ تعالی اے میں نیکے دے پہاڑ ہی بنتے جان گے، کوئی مشکل نہیں ہے، ذرا زبان نہیں تھک جائے گی، اچھی بولو سبحان اللہ۔ ساڈا تے ایمان ہے اللہ نے زبانہ ہی اپنے ذکر اور حضور دی غلامی واسطے عطا فرمائی ہیں۔ یہ تے ایمان نال کہنا سانوں تے کوئی پریشانی بھی کوئی، ڈنڈا لیتے بندوق لیتے اتنے بندہ تلوار لیتے بھی کوئی نہیں کھڑا، بلال دے تے اتنے کھڑے ہوندے سن ہیں، جویں جویں اللہ دا نام بولدا بدبخت زیادہ مار دینا، ہن بول تے بلال ہور چ کہندا دل یاد لئی بنایا اے تعریف لئی زبان، پڑھیے دل یاد لئی بنایا اے تعریف لئی زبان، اکھیاں بنایا یار دے دیدار واسطے، بڑی اکھیاں بنایا یار دے دیدار واسطے، مل کے پڑھو اکھیاں بنایا یار دے۔ وکھیاں کادیاں اکھیاں نے جڑیاں نال حضور دے جڑے دیاں نہیں، جڑ جاون جڑیاں ایک واری مڑ لکھ موڑو کدی مڑے دیاں نہیں، اکھیاں بنایا یا